عرشاں دا لاڑا ڈھکے وہڑے صدیق دے فرشتے بھی کہندے ہونگے اے قسمت صدیق دی فرشتے بھی کہندے ہونگے اے قسمت صدیق دی نہیں جاندا زمانہ بابا دے بلند نہیں جاندا زمانہ اے عظمت آ تینوں میں وکھاواں آ تینوں میں وکھاواں دشمن صدیق دے آ تینوں میں وکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی کدورت صدیق دی چہرے دا نور لے گئی کدورت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو اے عظمت صدیق دی اسی جمادی الاخرائے ہوندہ ہے پاک صدیق دا ذکر کیوں کرنے آئے میں کیا شاکر شجاع آبادی کو لوے کسے پوچھیا ہوئے گا تسی صدیق کیوں کر دے ہوئے تے شاکر شجاع آبادی بھی کہندہ ہے ساڑے جسم میں شاکر نہیں خون غیر دا کسے پوچھیا ہونا ہے نا شجاع آبادی کو لوں کہ تسی حضرت صدیق اکبر نال اینا پیار کیوں کر دے ہو تے آپ نے پھر قلم اٹھایا تے آپ نے لکھیا ساڑے جسم میں شاکر نہیں خون غیر دا کرنے ایسے واسطے ایسی عزت صدیق دی اجے تانوں سمجھ نہیں آئی میں دوبارہ پڑھنے لگا ہوں دب کے بولیا جی ساڑے اپنے اپنے سونے آئے نسبہ دا بھی تے محبتہ دا بھی ثبوت دے دیا ہویا بابا دے بلند بولیا جی میں دوبارہ مصرع دولان لگا ہوا ساڑے جسم میں شاکر او نہیں خون غیر دا حلالی ماں دا حلالی پتر ہوندا ہے ساڑے جسم میں شاکر نہیں خون غیر دا کرنے ایسے واسطے عزت کرنے آئے سے واسطے عزت صدیق دی نہیں جاندا زمانہ اے عظمت اللہ اکبر کبیرہ اللہ رب العزت دی حمد و ثنا بارگاہ رسالت دے اندر بڑے ہی عاجزانہ انداز عدیہ درود و سلام عرض کرنے تو بعد پیارے بھائیو جماد الاخرا دا مہینہ جا رہے اس دی 22 تاریخ نو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ دا یوم وصال ہے اور پوری دنیا دے اندر اہل سنت و جماعت
دی فکر دے نال محبت رکھن والے لوگ پاک صدیق اکبر دا ذکر گلی گلی تے محلے محلے کر رہے ہیں، اور اسی صرف سنیا حضرت صدیق اکبر دا ذکر نہیں کرتے، 12 مہینے گن لے اسی حضور علیہ الصلوۃ والسلام دے ہر صحابی دا تذکرہ کرتے ہیں جی، صرف یا صدیق کہنے والے نہیں، اے اہل سنت و جماعت یا علی بھی کہنے والے ہیں۔ ماہ محرم الحرام دی پہلی تاریخ ہوئے تے اسی حضرت عمر دا ذکر کرتے ہیں، ماہ محرم الحرام دی پہلی تاریخ ہوئے اے حضرت پاک عمر دا ذکر کردیا ہویا سنی نظر آندے نے، جے جدوں 10 محرم آندیے آل بیت طہار دا ذکر کردیا ہویا گلیاں گلیاں دے اندر نظر آندے نے، سونیا سفر دا مہینہ آوے داتا گنج بخش جی اجمیری دا ذکر کردے نے، خواجہ معین الدین چشتی اجمیری دا ذکر کردے نے، سونیا اللہ دے ولیاں دا ذکر کردے نے، حضرت مجدد الفسانی دا ذکر کردے نے، پیارے نبی علیہ السلام دا مہینہ ربیع الاول آوے پاک نبی دیا نعتاں پڑھ کے لوگاں دے سامنے میلاد منا دیا ہویا نظر آندے نے، ربیع الثانی آوے سونیا 11ویں آلیاں دا ذکر کر دیا پہ نظر آندے نے، جمعہ الاولی آوے اللہ دے پاک نبی دے صحابہ دا ذکر کر دیا پہ نظر آندے نے، جمعہ الاخری آوے پھر بھی صحابہ دا ذکر کر دے نے، سونیا 13 رجب ہوئے یا علی دا ذکر کر دینے، 3 رمضان المبارک ہوئے پاک فاطمہ دا ذکر کر دینے، جدو رمضان المبارک دی 21 تاریخ آوے او دو یوم شہادت دا تذکرہ کر دینے، سونے آئے 10 رمضان المبارک ہوئے حضرت ام المومنین خدیجہ الکبریٰ دا ذکر کر دیا بے نظر ہوں دینے، جدو 17 رمضان ہوئے ام المومنین حضرت عائشہ صدیقہ دا ذکر کر دیا بے نظر ہوں دینے، شہداء بدر تے او دا ذکر کر دیا بے نظر ہوں دینے، 18 ذوالحج ہوئے حضرت عثمان غنی دا ذکر کر دیا پہ نظر آندے نے، جدو سارے صحابہ دا ذکر کر دیا 22 رجب آوے حضرت امیر معاویہ دا ذکر کر دیا پہ نظر آندے نے، سونے آئے جدو 15 رجب المرجب ہوئے حضرت امام جعفر صادق دا ذکر کر دیا پہ نظر آندے نے، سنی سارے دا ذکر کر دیا ہویا ہے، جدو بھائی جمعہ الاخری آوے یا صدیق کہندیاں پیا نظر آندے نے، تے اعلان اعلان کہندے نے، اے دنیا والے ہو اسی آل بیت ہر فرد نو بھی منن والے ہیں، نبی دے ہر یار نال بھی پیار کرن والے ہیں۔ نا انصافی اہل سنت وچ نہیں، اے نبی دی گھرانے دے ہر فرد نال پیار کرن والے نے، تے نبی دے صحابہ دے ہر صحابی نو منن والے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، بندہ انہاں نہ مننے بندہ گمراہ ہو جاندہ ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی صحابیت دا انکار بندہ کرے تو بندہ گمراہ ہو جاندہ ہے جی۔ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی صحابیت دا بندہ منکر ہوئے تو بندہ گمراہ ہو جاندہ ہے۔ کسی صحابی دا انکار کیتیاں بندہ کافر نہیں ہوندہ، گمراہ ہو جاندہ ہے جی۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی صحابیت دا انکار کرنا والا بندہ صرف گمراہ نہیں ہوندہ کافر ہو جاندہ ہے۔ کیوں؟ کیونکہ آپ دی صحابیت اللہ دے قرآن تو ثابت ہے۔ رب تعالیٰ فرمائے اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ، پیارے نبی اپنے یار صدیق نو کہہ دے وہ یقول لصاحبہ،
جدو غار سور دے اندر سن حضور دے نال ہجرت کردیاں ہویاں ابو بکر اکٹھے آئے تے رب تعالیٰ نے قرآن نازل فرمایا اذ یقول لصاحبہ، اے پیارے نبی اپنے صاحب نو، اپنے ساتھی نو، اپنے صحابی نو کہہ دے وہ لا تحزن ان اللہ معنا، ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال ہے۔ تو کسی صحابی دی صحابیت دا انکار کرنے والا بندہ گمراہ ہوندا ہے، لیکن ابو بکر دی صحابیت دا انکار کرنے والا صرف گمراہ نہیں بندہ کافر ہو جاتا ہے، کیونکہ صرف صحابیت دا انکار نہیں کر رہا رب دے قرآن دا منکر ہو جاتا ہے۔ ابو بکر صدیق دی منفرد شان ہے جی، شان تاجدار صداقت دا انداز یہ ہے کہ رب تعالیٰ جل ذکر نے قرآن ابو بکر دا صحابی ہونا بیان فرمایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، بھائی آپ جدوں بنے نا امیر المومنین، حضور علیہ السلام دی زہری حیات مبارکہ تو بعد جدوں صحابہ کرام نے مل کے حضرت ابو بکر صدیق نو خلیفہ بنایا ہے نا، تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک اعلان فرمایا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ میں تنخواہ زیادہ اپنی منتخب نہیں کرنی، ابو بکر تنخواہ اتنی لوے گا جتنی اس وقت دے مزدور نو تنخواہ دیتی جائے گی۔ ایک کے بادشاہ تے دو جائے مزدور جی، تے مسلمانہ دے بادشاہ ابو بکر اعلان کر رہے ہیں کہ بادشاہ دی تنخواہ ہونی ہونی ہے جنی ایتھے اس وقت مزدور دی تنخواہ ہونی ہے۔ اور بھائی معاملات ہی بڑے ڈاڈے ہو گئے نا، مزدور جان جہنم وچ کوئی لوڑ نہیں، نہ ٹینشن ہے بادشاہ مانو۔ ہن تے سال بعد حساب تو بعد آندے نے اینے لاکھ گورنر دی، اینے لاکھ وزیر اعلیٰ دی، اینے لاکھ وزیر اعظم دی، بھائی جڑا ناشتہ ہے نا ان دا خرچہ ودا دیو۔ مزدور دا گزارا ہوندا ہے نہیں ہوندا جی، ان دی کوئی ٹینشن نہیں، ساڑی اینی تنخواہ ودنی چاہیے۔ ہون دا معاملہ یہ ہے تے ابو بکر صدیق آکنے کرن لگ پون تے بھائی یہ جڑے وڈے وڈیاں 10 15 15 20 گڈیاں دا پروٹوکول ختم ہو جائے۔ بادشاہ روٹی سونے دی تے کو نہیں کھاندا، روٹی اس بھی آٹے دی کھانی، بلکہ مزدور دیسی آٹے دی کھا لیندا ہے، اس تے ربڑ والے آٹے دی کھانی ہوندی جی۔ جملہ توجہ کریا جی، حضرت ابو بکر صدیق فرمایا میری تنخواہ ہونی ہونی ہے جنی مزدور دی ہونی ہے۔ اگلا جملہ پتہ کی فرمایا؟ فرمایا جے اینی تنخواہ اچ مزدور دا گزارا نہ ہوندا ہویا نا تو میں اپنی تنخواہ نہیں مزدور دی ودا دیاں گا جی۔ جنی تنخواہ مزدور دی ہوئے گی ابو بکر کی تنخواہ ہونی ہونی ہے۔ جے میرا گزارا اینی تنخواہ وچ نہ ہوندا ہویا تو مڑ میں سمجھاں گا با اینی وچ جے میرا نہیں ہوندا تو مزدور دا بھی نہیں ہوندا، میں مڑ مزدور دی تنخواہ ودا دیاں گا۔ یہ ہے مسلمانہ دے خلیفہ، یہ ہے مسلمانہ دے امیر المومنین جنہ دا انداز سیاست ہے آئی۔ اللہ اکبر کبیرہ۔ ہونا جمعہ ہویا نا تو جمعہ تو بعد جڑا آیا نا مسجد دا صدر، اس آواز بلند کر کے اس نے کہا قاری صاحب دعا کریا جے حالات ٹھیک ہو جان۔ مولوی نے دعا کی تھی یا اللہ جویں دے میرے حالات نے انج دے مسجد دے صدر دے بھی کر دے جی۔ یا اللہ جنی میری تنخواہ ہے نا اینی تنخواہ مسجد صدر نو بھی لب جائے، اینی تنخواہ لی نوکری ان دے بھی پتر نو لب جائے گا، انہوں مل جائے۔ وہ صدر بڑا غصہ کیتا، اس نے کہا مولوی جی تھوڑا دماغ تے ٹھیک ہے، یہ کیویں دی دعا کر دے پہ؟ اس نے کہا میں کوئی غلط دعا کیتی ہے، میں تے آندا پیاں یا اللہ جنہ میری انکم ہے جنی میری آمدنی ہے اینی صدر دی بھی ہو جائے۔
جڑا مسجد انتظامیہ ہوندی تو جا کے مولوی جی انہیں گزارا ہوندہ ہے بشرما تیرا نہیں ہوندہ تو مولوی دی انہیں تنخواہ دینا ہوندہ کیویں ہوندہ ہونا ہے جی اپنی باری آئی تو ان تکلیف ہوئی بھائی وہ آ سکے مولوی جی میں باویں مسجد صدر ہاں میرا انہیں گزارا نہیں ہوندہ ان مولوی نو نہیں دیندہ پہ ہوندہ ہے جنہ اپنی تنخواہ آتی ان غصہ لگ گئے سمجھ آئی کوئی نہیں آئی یعنی اپنی واری آوے تے اسی او تنخواہ لین تے راضی نہیں ہوندے مزدور نو بھی اونی دینی ہے تے محلے دے امام نو بھی تنخواہ اونی دینی ہے گزارا ہوندہ ہے نہیں ہوندہ بندے سمجھ دینے اے کیڑی ائمہ مساجد نے نا اے نوری مخلوق ہے تے رب کعبہ دی قسم ہے مولوی دی جنی تنخواہ رکھی ہوندی نے وہ نہ سمجھا واقعی نوری مخلوق ہی ہوندہ ہے نہ کھاندے نے نہ پیندے نے نہ انہاں دے بچے نے نہ انہاں دے گھر نے نہ انہاں بیمار ہونا ہے نہ انہاں دوائی لینی ہے جویں کھان پین دی لوڑ فرشتیاں نے کوئی نہیں سمجھدے نے بھی فرشتے ہی ہے سمجھ دے واقعی نوری مخلوق نے بھائی اے تسی مختلف محلیاں دے بندے آئے بیٹھے ہو اپنے اپنے جڑے انوالو وہ مساجد انتظامیہ دے اندر جی ساڑھی مسجد تے انتظامیہ کوئی نہیں نا وہ سارا نظام ہی جی لیکن یہ وے کہ جدے جدے نمازاں پڑھ دیو پڑھا دیو ائمہ مساجد دا خیال رکھیا کرو انہاں نو نوری مخلوق نہ سمجھا کرو جویں خرچہ تہاڈا 15,000 وچ 20,000 وچ 12,000 10,000 وچ نہیں ہوندا ایویں انہاں دا وی اوکھی ہوندا ہے حضرت ابو بکر صدیق فرما رہے نے کہ میری تنخواہ اونی ہوئے دی جنی اس وقت دے مزدور دی ہونی جے میرا گزارا نہ ہویا تو میں مزدور دی تنخواہ ودا دیاں گا اگر اے اصول اسی بھی اپنا لئیے نا تو بھائی کئی بیماریاں تے پریشانیاں ساڑھے بھی معاشرے چو ختم ہو جانے اللہ اکبر کبیرہ پھر صرف ایک تھے نہیں ابو بکر صدیق صرف دنیا تے نہیں جنت جان تے پہلے بھی ابو بکر صدیق نے حضور دی امت دا تے اپنے نال محبت کرن والے دا خیال رکھے حضور علیہ السلام جدو گئے نا معراج تے حضور علیہ السلام نے جبریل کو پوچھا جبریل حل علی امتی حساب میری امت دا حساب ہوئے گا تو جبریل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل امتی کا علیہا حساب ما خلا ابو بکر یا رسول اللہ تو آڈی ساری امت دا حساب ہوئے گا ابو بکر صدیق دا کل قیامت نو حساب نہیں ہونا اللہ نے بغیر حساب تو جنت عطا فرما دینے پھر پاک نبی علیہ السلام نے فرمایا حضور نو جبریل عرض کر دینے کہ یا رسول اللہ جدو قیامت ہوئے معاشر دا میدان ہوئے دا نا تے ابو بکر صدیق نو فرمایا جائے گا یا ابا بکر ادخل الجنہ ابو بکر جنت چ داخل ہو جاؤ تو آنوں بغیر حساب تو رب نے جنت عطا فرمائیے جنت چ داخل ہو جاؤ اے جملہ سن کے بھی تسی نہ بولے ہوئے نا تو پھر تو اپنی مرضی ہے کہ حضرت جبریل عرض کر دینے کملی والیا ابو بکر صدیق عرض کرے گا ما ادخلو یا اللہ میں جنت کوئی نہیں جانا یا اللہ میں انی دیر جنت نہیں جانا ابو بکر کیوں نہیں جنت جانا اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق دے مقام و مرتبہ تے اپنے نال محبت کرنے آرے آلو ابو بکر صدیق انہا پیار کر دینے سونے آئے حضرت پاک نبی علیہ السلام نے فرمایا جبریل عرض کر دے سونے مدینے والے آئے ارکم ہوئے گا یا ابا بکر ادخل الجنہ ابو بکر جنت داخل ہو جائے ابو بکر صدیق عرض کرے گا ما ادخل حتی یدخل یا من کان یحبنی فی الدنیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر عرض کرے گا مولا میں جنت جی داخل نہیں ہو رہا ہے یا اللہ انی دیر تک ابو بکر جنت نہیں جانا ہے جنی دیر تک یحبنی فی الدنیا جڑے دنیا میں ابو بکر نال پیار کر دے رہے جڑے دنیا میں ابو بکر دا ذکر کر دے رہے یا اللہ جنی دیر تک او جنت جنا چلے جانے ابو بکر نہیں جانا
جنی دیر تک ابو بکر نال پیار کرن والے جنت جنا ٹر گئے سونیا اے لج پال لے اج تو گلی گلی وچ یار بنائی بیٹھا ہے مینوں دے نال بھی پیارے میرے کالج وچ فلاں نال پیارے یونیورسٹی فلاں نال پیارے مینوں محلے وچ بھی پیارے مینوں فلاں گلی دے محلے وچ بھی پیارے مینوں فلاں رشتہ دار نال پیارے فلاں سونیا ملہ دے اندر کام کرن والے نال پیارے میں کیا بے شرما ہے وہ در در کے یار بنائی بیٹھا ہے وہ مدینے والے نو یار کون بنانا ہے وہ یار بنانا ہی تے یا مدینے والے نو بنا لے یا ابو بکر نو بنا لے جڑے ایتھے بھی تینوں خالی نہیں چھڈن گے کل قیامت نو جنت جی جان تو پہلے تینوں پہلے جنت جی بھیجن گے اس ابو بکر نال پیار کر لے تے تائیں تے شہر نے بڑی محبت نال قلم اٹھایا تے آ فرماندے نے لج بالے پریتانو توڑ دے نہیں آخری شعر میرے نال ذرا مل کے آواز بلند کرو لج پال پریتا نو توڑ دے نہیں جی جی دے باں پھڑ دے او چھوڑ دے نہیں جی دے باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں لج پال پریتانو توڑ دے نہیں جی دے باں پھڑ دے پھر اللہ اکبر کبیرہ پیارے بھائیو محبت دا مل پونا ہے کل قیامت نو محبت دا مل پونا ہے قبر دے اندر جایا جنہ حضور نال پیار کیتا ہے جنہ حضور دے صحابہ نال پیار کیتا ہے جنہ اہل بیت طہار دا ادب و احترام کیتا ہے بھائی انہاں نال محبت کیتیا اللہ اس تا دنیا تے بھی عطا فرماندا ہے اے لج پال نے تیرے تو بغیر جنت وچ نہیں جان لگے قبر و شرف بھی تیرے نال محبتاں دا تینوں مل پا کے دین گے بھائی صحابہ دا بھی پیار کر حضور دی آل نال بھی پیار کر میرے نال ایک باری مل کے تساں محبت نال حضور دی آل دا بھی نعرہ بلند کرو ابو بکر صدیق دا بھی نعرہ بلند کرو میں یا صدیق کہاں گا تسی بلند آواز دے نال یا علی کہو گے میں یا علی دا نام لواں گا تے یا صدیق دا جڑا نعرہ بلند کریا جے تاکہ سمجھ لگے سنی آل نال بھی پیار کرن والے نے حضور دے صحابہ نال بھی پیار کرن والے نے یا صدیق یا صدیق بھائی سردی تھوڑی ایڈی ڈاڈی کوئی نہیں اپنے ہاتھ کڈو چادراں تو باہر جڑے ابو بکر دے ذکر تے ہاتھ چکن گے اللہ اے محتاج کسے دے نہیں ران دیندا ہے تب کے بولو یا صدیق یا صدیق یا صدیق یا صدیق یا علی یا علی یا علی یا علی یا حسن یا حسن یا حسن یا حسین یا حسین یا حسین یا صدیق یا صدیق یا صدیق یا علی یا علی یا علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ ذوق سلامت رکھے وآخر دعوانا الحمدللہ رب العالمین